احباب اہل بیت، حاضرین مجلس، میرے بزرگان، انتہائی قابل احترام میرے سنی شیعہ صاحبان، جس دی زبان تے کلمہ آمنہ دلال دا جاری ہو چکا ہے، محمد رسول اللہ پڑھن والا سنی ہو سکتا ہے، شیعہ ہو سکتا ہے، اہل حدیث ہو سکتا ہے، دیوبند بریلوی ہو سکتا ہے، لیکن کلمہ رسول دا پڑھ کے بندہ کافر نہیں ہو سکتا، کیونکہ اللہ نے اس نام پاک کی جتنی طہارت رکھ دیتی ہے، جس کافر نو ست سمندر پاک نہیں کر سکے، صرف نام مصطفیٰ دیاں نسلاں پاک، محمد الرسول اللہ دیاں نسلاں پاک، کلمہ گونو کافر آکھنا سنی شیعہ دی توہین نہیں، آمنہ دلال دی توہین۔ جس لئے کلمہ پڑھ لے پھر وہ بندہ اپنی مرضیاں دا مالک نہیں رہا، وہ پابند ہو گئے، اگے اک تیری یہی مرضی نال ویکھنا ہے، آج محمد رسول اللہ پڑھ لے، ہون اک دا تو مالک نہیں، اتھے ویکھ نہیں جتھے رسول راضی ہو، یعنی پابندی دا نا اسلام ہے، آزادی دا نا اسلام نہیں۔ سب تو پہلے اس سے واجب ہو گیا کہ ایک خدا دا موحد بن، اس اللہ شریک مان، ایمان اتنا رکھیں محسوس کریں کہ شارک تو زیادہ قریبے ویکھنا چاہیں تو نظروں تو بہت دور، توحید دے بعد دوسری مسلمان تے واجب ہو گیا کہ 1.25 لاکھ نبیوں تے ایمان رکھیں۔ رات وقتے کو زیادہ دیر حق نہیں بڑھنا سما خراشی، لیکن بانیان دے جذبات انہوں دے احکامات میں بالکل مناسب جائے ایک سطر پڑھ کے تو مصاحب شروع کرنے لگا۔ ہر مسلمان تے جس محمد رسول اللہ پڑھ لے واجب ہے کہ 1.25 لاکھ نبیوں تے ایمان رکھیں۔ سن نام کسے نبی دے زیادہ یاد نہیں، گنتی دے نام 10-12 یاد، لیکن ایمان سارے ہیں۔ ایک نبی دا بھی انکار کرو گے دائرہ اسلام تو خارج۔ احالیان مظفر گڑھ میرے سنی شیعہ بھائی، جس طرح 1.25 لاکھ نبیوں تے ایمان ضروری ہے، بین ہی 2 نبیوں نال تعلق رکھنا بھی ضروری ہے۔ ایک نبی دی ملت بن کے زندہ رہنا ہے، ایک نبی دی امت بن کے زندہ رہنا ہے۔ باقیاں تے ایمان تعلق 2 نبیاں نال، ملت ابراہیم، امت مصطفیٰ، وہ چاہے ہتھ بنو چاہے کھولو، سنی رہو شیعہ رہو، ملت ابراہیم علیہ السلام دی بن کے رہنا ہے، امت مصطفیٰ۔ مالک انہ 2 نبیاں نال کیوں تعلق رکھا؟ فرمایا میرا بندہ میں تیرا خالق ہاں، میں میکر ہاں، میں تیری فطرت واقف ہاں، تو جتھے تعلق رکھنے میں اتھے سفر نہیں ویکھنا، تعلق بچان واسطے بڑے بڑے لمبے سفر کرنا۔ مثلا فاتحہ مظفر گڑھ بھی ہے، لاہور فاتحہ تے کیوں جا رہے ہیں؟ اتھے ہی آپ محلے جی فوتگی ہوئی ہے، بندے پوڑی تے بیٹھے میں تے فاتحہ آگا ہے، اس 7ویں ضلع کیوں جا رہے ہیں؟ یہ مطلب مقصد فاتحہ نہیں ہوندی، تعلق ہوندی۔ بندے تعلق ویکھدے نے، سفر نہیں ویکھدے، تھکاوٹ بھی ہے، بشریت بھی ہے، آخری بارہ بھی ہے، لیکن میں کوشش کرانگا جڑے بول سکتے نے بولن۔ بندے تعلق ویکھدے نے، سفر نہیں ویکھدے۔ میں ان چہرہ ویکھ کے زیارت کران کون کتھے پہنچیا، ہن پتہ لگ گئی امیر المومنین مدینے جنازہ چھڑ کے مدائن کیوں ٹر گئے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ، توجہ فرما رہے صاحبان۔ تعلق 2 نبیوں نال کیوں نہیں؟ فرمائے نہ دے تعلق ویکھی، سفر نہ ویکھی۔ میدان معاشر ہوئے گا، ڈھیر سارے امتی نبی دی ہوں گی جنہوں جلدی بہت ہوئے گی جنت جان دی۔ رسول فرمائے رکو رکو، کتھے جانا چاہتے ہو جی؟ جنت کیوں جی؟ توڑے امتی ہیں؟ فرمائے امتی ہیں، ہاں کہ چاہنا ہے؟ شفاعت کرو جی، جنت جانا چاہنا۔ رسول پوچھے گا جنت دیا شوقینہ جی دی ملت ہیں
ਉਹਦੇ ਪੁੱਤਰ ਦਾ ਤਲਕ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ ਮੱਕਾ ਮਿਨਾ ਵਿਦ ਫੈਮਲੀਆਂ ਜਾਂਦਾ ਰਿਹਾ। ਮੇਰਾ ਉਮਤੀ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਮਜਲਿਸ ਸੀ ਦੂਜੇ ਮੁਹੱਲੇ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਹੋਗਾ? बहुत शुक्रिया, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। बोलो है, बहुत शुक्रिया, बहुत शुक्रिया। और हैरान ये मिल्लत वाले जिन्हां दी मिल्लत है उत्थे ते सुन्नी शिया नहीं बनिया, 73 फिरके इकट्ठे रहे हो। मेरा उम्मती है, मेरे पुत्र दी याद मनाने वास्ते सुन्नी सुन्नी हो गए, शिया शिया हो गए, वहाबी वहाबी हो गए। उत्थे एक यूनिफॉर्म 73 फिरका कट्ठे याद मनाते रहे। मेरे पुत्र दी बारी फिरके चला गया, की जवाब देगा मुसलमान? ये जड़ियां मजलसा ने ये शिया दे पुत्र दी नहीं, हुसैन ओ मिन्नी व अना मिनल हुसैन। और अल्लाह दी कायनात नियाज़ा में इन दो नबियों के पुत्रां दियां। नियाज या इब्राहिम अलैहिस्सलाम दे बेटे दी, नियाज या रसूल अल्लाह दे बेटे दी, नियाज या जनाब इस्माइल अलैहिस्सलाम दी, नियाज या हुसैन अलैहिस्सलाम, या नियाज 10 ज़िलहज वालियां दी, या नियाज 10 मुहर्रम वालियां दी, या मिना वालियां दी नियाज है, या करबला वालियां दी नियाज। 10 ज़िलहज वालियां दी नियाज आबे ज़मज़म में, 10 मुहर्रम वालियां दी नियाज लंगर हुसैन। या मैं इंज बदला तो जुमला सोना बनता है, उन्हां दी नियाज नजर अल्लाह नियाज इस्माइल, इन्हां दी नियाज नजर अल्लाह नियाज हुसैन। मैं सदके बहुत शुक्रिया भाई। भावे थकावट है, मोहम्मद नियाज से तो बोल दे, नियाज से तो बोलना चाहिए। मैं एक जुमला नियाज का हो रखा, नियाज ज़मज़म मिना लैंदी है, नियाज लंगर करबला लैंदी। ज़मज़म में एक नबी दे बेटे दा सदका है, लंगर हुसैन भी एक नबी दे बेटे दा सदका है। फर्क इतना है, आब ज़मज़म उस नबी दे पुत्र दा सदका है जिहदी मुसलमान मिल्लत है, लंगर हुसैन उस नबी दे बेटे दा सदका है जिहदी मुसलमान उम्मत है। नियाज दी तारीफ की है जिहदे शिफा भी होवे ते जिहड़ी मुक्के भी ना। जज बन के सुनी, सुन्नी शिया बन के सुनेगा मेरी बात फिरका वरीयत ही चली जाएगी। उम्मत बन के जज बन के फैसला कर दे। 73 फिरके लिखे है कि मिनाल ज़मज़म में शिफा है, जेड़ी मर्ज दी नियत करके ज़मज़म पियो कोई मर्ज ठीक करेगी। और अल्लाह दी कायनात वाहिद पानी आबे ज़मज़म है, बाकी पानी सिर्फ प्यास मुकांदा है, ज़मज़म भुख भी मुकांदा, मुकम्मल ग़िज़ा है। फिर जरा फैसला मैं जनाब को लेना चाहना, जे ज़मज़म में शिफा है तो फिर रसूल अल्लाह दे पुत्र दे लंगर हुसैन ज़मज़म तो 70 गुना ज्यादा शिफा ना होवे, अल्लाह आदल ही नहीं रहा। मेहरबानी मेहरबानी। क्यों? जिथे एक इस्माइल उत्थे शिफा है, जिथे 72 है उत्थे क्यों नहीं शिफा? नियाज की पहली तारीफ याद, नियाज की पहली तारीफ है जिदे शिफा है, दूसरी तारीफ है जिहड़ी मुक्के ना। ज़मज़म ही नहीं मुकना, हुसैन दा लंगर भी नहीं मुकना। हाजी जिसले हज तो वापस आते ने उतों ही छोटे छोटे गिलास लैके आते कप, ताकि जो मिलना आवे 2 खजूर ज़मज़म का पानी, ना बड़ा गिलास होवे ना ज्यादा देना। वैसे न्याज होंदी थोड़ी, शिफा होंदी। बोलिया मैं नहीं, मैं चेहरे देखना चाहना कौन किथे पहुंचेगा। भाई मैंने यकीन हो गया है तुसी फ्रेश बैठे हो, मैं पहुंचनी थोड़ियां समातां ते। ज़मज़म भी नियाज है, लंगर हुसैन भी नियाज है। सुन्नी कितने हो शिया मैं नहीं जानता, मैं हैरान हाँ बड़ा। मुजफ्फरगढ़ लिया मैं हैरान हाँ, जेड़ा नियाज दा मुनकर है वो केड़े मुंह नाल ज़मज़म पी लैंदा है। हाय अल्लाह तुहाडे हाथ सलाम, अल्लाह तुहाडे हाथ सलाम। उच्चा बोलो हैदरी। बहुत शुक्रिया, बहुत शुक्रिया।
جیڑا نیاز دا منکر ہے زمزم کیڑے منہ نال پینا ہے؟ رسول تیرے کو پوچھے گا دعا نبیاں نال تے تیرا تعلق ہے، ایک دی ملت ہے ایک دی امت ہے، جدی ملت ہے او دے پتر دی نیاز پیروں جتیاں لا کے کعبے الموں کر کے درود شریف پڑھ کے بسم اللہ کر کے پیندا رہے، میرا امتیاں ہیں میرے پتر دی نیاز نو بدعت اور گناہ آکھدا رہے، کی جواب دے گا مسلمان؟ دو ہی نبی نے جنہ دے بیٹیاں دیاں نیازاں قیامت تک، اور اے دو نبی نے جنہ دے بیٹیاں دے جانوراں دیاں شبیاں نے۔ بیان میرا تمام ہو گیا، میں دعوت دیاں گے اپنے اہل سنت بھائیاں نو، خدا را دین محبت نفرت نہیں، افہام و تفہیم دین ہے، یا من لو یا منا لو۔ جناب کول بڑی دلیل ہے، میرے کو کھڑے ہو کے دیو قبول نہ کرا میں سید ہی نہیں، تو جی میری دلیل وزن ہے تو پھر زد دا نا تے اسلام نہیں، قبر زد لے کے نہ جائیں عقید لے، میں چیلنج کر رہے ہیں ممبر تے کھلو کے، 1.25 لاکھ چو دو نبی نے جنہ دے بیٹیاں دے جانوراں دی شبیاں نے، ایک ابراہیم علیہ السلام دے پتر دے جانور دی شبی، ایک رسول اللہ دے بیٹے حسین علیہ السلام دے جانور دی شبی۔ جناب اسماعیل دے جانور دا نا دمبے، جناب حسین علیہ السلام دے جانور دا نا ذوالجناح۔ دمبا منصوب اس نبی دے پتر نال جدی اسی ملت ہاں، ذوالجناح منصوب اس نبی دے بیٹے نال جس دی اسی امت ہاں۔ یہ دو جانور دو نبیوں دے بیٹے نال منصوب ہے، اور لطف دی گل ہے دوویں جانور اس ٹائم اصل نہیں، انہاں دیاں نقلاں نال، نقل نو ہی عربی شبی آکھیا گیا، یا شبی اسماعیل علیہ السلام دے دمبے دیئے یا شبی حسین علیہ السلام دے ذوالجناح دی، انہوں بھی بازاروں لیا کے سجائے جاندہ ہے، انہوں بازاروں لیا کے سجائے جاندہ ہے، او دیتے بھی رنگ لائے جاندے نہیں دیتے رنگ لائے جاندے ہیں، انہوں بھی مسلمان سے جاندے نہیں مسلمان سے جاندے نہیں۔ میں حیران مسلمان تیری مینٹیلیٹی تھے، تیری ذہنیت ملم پرور تو کتنا ہو گیا ہے، جدی ملتاں او دے پتر دے دمبے نو سجانا عبادت ہو گیا، جدی ملتاں او امتاں او دے پتر دے ذوالجناح نو سجانا بدعت کیوں ہو گیا؟ تو سجائے تے عبادت ہے، اسی سجائیے تے بدعت ہے۔ پھر اسی میں حیران ہاں، اسی امام حسین علیہ السلام دے جانور ذوالجناح دا ذوالجناح ہی رکھے ہیں، اسی تو دی جنس بھی نہیں بدلی۔ بھائی میرے نال سفر کرو، تو جناب ابراہیم دے پتر اسماعیل دے دمبے دی جنس بدلی ہے، آج بھی ذوالجناح نکلنا ہے، گھوڑے دی جگہ تے گھوڑا ہی نکلے گا، نہیں لبا گھوڑا اسی گاں نہیں کرنی، کٹا نہیں کرنا، اٹھ نہیں کرنا، بولو حیدریہ۔ اسی اتنے منصب مزاج ہیں، اسی رسول دے پتر دے جانور دی جنس نہیں بدلی۔ کوئی میں ویڈیو کلیپ دکھا 1400 سالہ شیعت تاریخ، فلاں پنڈ گیا نہیں لبا گھوڑا، شیعہ پھر کٹا کر لیا، گاؤں تے کپڑا پا کے لائے۔ اسی اتنے محتاط ہیں، اسی کربلا لندے ذوالجناح دی جنس نہیں بدلی۔ اپنی باری پھر منڈا منڈا کیتا ہی، اپنی باری اتھے دمبائی اتھے گاں، اتھے دمبائی اتھے کٹا، اتھے دمبائی اتھے بچہ، اتھے دمبائی اتھے لیلا، اتھے دمبائی اتھے اٹھ، تو ککڑی لیا اسی وہ بھی مان جائیں گے۔ تو کیسا مسلمان ہے؟ اسی انہوں دی نسبت نہ اسی انہوں دی نسبت نہ لیلے بچے کٹے اٹھ برداشت کر لیے، تیرے کو رسول پتر دا ذوالجناح نہیں برداشت ہو رہے۔ بھئی میں بالکل تھوڑا پڑھنا چاہتا ہی، لیکن نہیں لگتا ہے تسی بڑے فریش ہو مجلس ہو۔ میں ایک جملہ بڑا سنبھل کیا کہا، مہربان ایک جملہ میں بڑا سنبھل کیا کہا، اگر توڑے معیار سماعت اتھو تک ہے۔ دو نبی نے دو نال ساڈا تعلق ہے، اسماعیل دے بابا دی ملتاں، حسین دے نانا دی امتاں، دوہاں دے شبیاں نے دووے جانوار نے، دمبا ذوالجناح، دووے شبیاں نے دووے نقلاں۔ میں حیران مسلمان جس دی تم ملتیں او دے پتر دے
دمبے دی شبی 10 دن تیرے ویڑے بجی رہی ہے، تیرے نکاح نو کچھ نہیں ہویا۔ میں کچھ پڑھیا تے جس دی امتیں او دے پتر دا زلجنا گلی جو نکلے تیرا نکاح ٹوٹ گیا۔ جے نکاح ٹوٹ دے شبی نو ویکے تے دمبے دی شبی نو ویکے کیوں نہیں ٹوٹا؟ بھئی کوئسچن مار کے نا ساڑھے تے بھی سوال نہیں اسے کر سکنے 1400 سال ہو گئے انسان جواب دے دیا، کدی ساڑھے سوال دا بھی جواب دیتا جائے۔ جے شبی نو ویکے ٹوٹ دے تے دمبے دی شبی نو ویکے کیوں نہیں ٹوٹا؟ وہی تے شبی ہے۔ ساڑھے تے اعتراض ہوندہ ہے جی پتہ نہیں اتھو لے آمدے میں اس محلے ہوتے رنگ شنگ لا کے تے کر لیندے تے توں دمبارشاں تو لے آمنا، توں ہی تے بکرہ منڈی تو لے آمنا، توں ہی تے شبی بنانا۔ شبی عربی دا لفظ ہے، اصل دی نقل و شبی آکھا گیا۔ تیرا نکاح کیسا سیانا ہے؟ ایک نبی دے پتر دے جانور دے شبی نوے کے ٹھیک رہن دے، دوجے نبی دے پتر جانور نوے کے ٹوٹ جاندہ۔ اچھا پھر میں بڑا سوچیا شاید کوئی دمبا حلال جانور ہے تو او دی شبی نوے کے نہیں ٹوٹتا۔ تو ویسے میں سنبھل کے گل کر لگا گھوڑا بھی حرام کوئی نہیں، ان کوئی وچوں ہی سمجھو گے کچھ جڑے سمجھو گے، کچھ بزرگان دین کسے دور وچ گھوڑا کھاندے بھی رہے۔ میں صدقے ہمارا بہت شکریہ، بہت یہ مطلب ہے حلال حرام دا بھی فرق ہے۔ سارے بولو حیدری جی۔ پھر شاید کوئی گھوڑے نال پرابلم ہے، ذاکری سوچ ہوندی، ذاکری فکر ہوندی، اسی یہ سوچنا ہی یہ کام ہے بھئی شاید کوئی گھوڑا اور نکاح کوئی اپوزٹ چیزاں نہیں۔ تو پھر میں سوچے اگر گھوڑے نوے کے ٹوٹ دے تو ٹانگے والے نوے کے کیوں نہیں ٹوٹا؟ بھئی اگر گھوڑا پرابلم کر دے نکاح نو تو جڑے ٹانگے تے بیٹھے ہو تو ٹوٹنا چاہیے۔ میں حیران سمیت ٹانگے لنگ جے تے نکاح ٹھیک ہے، یہ دا مطلب ہے گل گھوڑے دی نہیں، گل کوئی ہو رہے کوئی ہو رہے گھوڑے دی بھی گل۔ آؤ خدا را ساڑھے اسلام میں ایسا نکاح ہے ہی نہیں جڑا جانور نوے کے ٹوٹ گئے۔ میرے پیغمبر دے دین دی توہین ہے، مذاق کر رہے ہیں تو نبی دے دین نال انسان دن آئے کتے نوے کے ٹھیک ہے، خنزیر نوے کے ٹھیک ہے، گھوڑے نوے کے کیوں ٹوٹے؟ نجس العین جانور نوے کے ٹوٹے پھر بھی کوئی سمجھ آمدی، لیکن جس دین کتا خنزیر نوے کے نکاح نہیں ٹوٹا اس دین گھوڑے نوے کے مذاق کر رہے ہیں تم پیغمبر دے دین نال؟ نہیں، گل گھوڑے دی نہیں، گل کوئی ہو رہے۔ مبلغ اعظم کو کسی بندے پوچھیا وہ گئے تو نہ کیسی گھوڑا نہیں کرن دینا کہ بلے فرمائے کیوں؟ ٹانگے والے رکھ اس آکھے نے ٹانگے والے نہیں رکھنا تو فرمائے یہ ملنگ دا کیوں نہیں نکل دینا، نمبردار ہے پینڈ دا۔ اس آکھے من چوکیاں دا نہیں پتا، میں سنے میرے مولویاں دسے جیڑے پینڈ وڑ جاندہ ہے پھر نکل دائی نہیں، ہر سال اگلے سال پھر سال۔ اور پھر مسلمان کیا تیری ذہنیت ہے؟ ملت والے دے دمبے دی شبین گزارن واسطے کوئی روٹ پرمٹ نہیں، جی دی امت ہے وہ دے پتر دا ذوالجناح گزارن واسطے روٹ پرمٹ ضروری ہے۔ میں اہل سنت دی فقہ دا مسئلہ پڑھیا، کوئی سنی بھائی بیٹھے تھے اپنے عالم دین کو پوچھے جس رسی تو دمبے نو لیلے نو قربانی دے جانور نو پکڑ کے لے آئے ہو 10-15 دن او دے گالی چو رسی رہی ہے، زبا دے بعد اس رسی نو بھی روڑی تے نہ سٹو، ہاں عزت ہے اس میرے تے نہیں یقین اپنے عالم دین کو پوچھو۔ اور رسی جانور نہیں، جانور دے گل رہی ہے، اس دی بھی عزت ہے، گندگی تے نہ سٹو، اس نو پاکیزہ جگہ دے دفنا دے۔ بھائی رسی نو کیوں نہ کہہ جی منالہ دے دمبے دے گل رہی ہے نا، سجدے نمازہ منہ تے مار کے آمینہ دلال تیرے کل پوچھے گا جنت یا ٹھرکیا جدے پتر دے قربانی دے جانور دی رسی دی عزت کیتی یا میرے پتر دے ذوالجناح نو وٹے تو مار دا رہے ہیں، تو کیسا مسلمان ہے؟ تو کوئی جواب دے کیا یہ شیعہ دے پتر دی سواری ہے؟
یا تے آکو جی ذوالجناح بنا کے شیعہ اتے اپنے پتر بٹھا دینے فقہ جعفریت اس جنور تے شیعہ دی سواری حرام ہے جڑا ایک بار امام حسین دے ذوالجناح دی شبیہ بن جائے زندگی بھر حرام. کدی غلاف قرآن دا رمال بنائے؟ قرآن دا غلاف ہے مظفر گڑھ بازاروں آیا ہے میرے محلے تے درزی سلائی کیتا ہے 10 دن قرآن نہ لیا ہے میرا دل تو رمال بنا لا. کیوں؟ جس طرح مسلمان قرآن دی غلاف نو رمال بنا کے استعمال نہیں نہ کردا فقہ جعفریت اسی اس جنور دی سواری حرام سمجھنا جڑا ایک باری رسول دے پتر دا بولے جانور سمجھ کے نہیں. اس نواس رسول نال ادن وفا کیتی ہے جدن اکبر دے بابے دا کوئی نہیں رہ گیا. خطیب آل محمد کے بلا حضرت زیدی صاحب دا جملہ میں ہر جگہ پڑھے درجات بلندوں نے فرمائے کربلا کے میدان میں اردو خطیبہ کربلا کے میدان میں 9 لاکھ مسلمان حیوان بن چکا تھا حسین کا ایک حیوان انسان بن چکا انسانہ تو بد وفا کی سفید نہیں چوایا ہے مولا متقیان اس کو لے